أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے اسد الغابہ اور الاصابہ دونوں کتاباں دے اندر سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور دا ایک واقعہ موجود ہے۔ امیر المومنین حضرت عمر دے دور اندر ایک شخص جہدا نام امیہ الکنانی سی، حلقہ بگوش اسلام ہون واسطے مدینہ منور آیا۔ او دی بیوی اور او دا ایک بیٹا بھی نال سی جس بیٹے دا نام کلاب بن امیہ سی۔ مسلمان ہون تو بعد ایتھے ہی رہائش پذیر ہو گئے اور امیہ نو اپنے بیٹے کلاب نل اینی محبت اور اتنا پیار سی کہ اے محبت پورے علاقے دے اندر مشہور سی۔ لوگ کہندے سن کہ ماں باپ تے سارے ہی نے، لیکن جنہ پیار امیہ اپنے بیٹے نال کردا ہے اینا کوئی ہور نہیں کر سکتا۔ جدوں دوویں ماں باپ بوڑھے ہو گئے تے جڑا بیٹا کلاب ہے او دے دل اندر جہاد دا شوق پیدا ہویا۔ ایران دی طرف جان والا ایک جہادی دستہ اودے نال مل کے انہیں جان دا ارادہ کیتا۔ جنگ اندر باپ نے آکھیا بیٹا میں تیری محبت اور تیرے تو بغیر رہ نہیں سکتا۔ تے بیٹا کہندا ہے بابا نو
کہ اے میرے والد محترم میں جس کام لئی چلیا ہاں وہ تہاڈی خدمت تو بھی بہتر کام ہے، اس واسطے مینوں اجازت دیو۔ باپ نے مجبوراً نہ چاہدیا ہویا اپنے بیٹے نوں جان دی اجازت دے دیتی۔ بیٹا چلا گیا اور باپ کچھ دنوں تو بعد اپنے بیٹے دی محبت دے اندر او دے صبر دا پیمانہ لبریز ہو گیا۔ تنہائی اندر بیٹھ کے اپنے بیٹے نو یاد کر کے رویا کرے۔ ایک باغ ہے امیہ دا، اس باغ دے اندر ایک دن دوویں میاں بیوی بیٹھے نے، کی دیکھتے نے کہ درخت تے ایک کبوتر ہے اور ادا چھوٹا جا بچہ ہے، وہ اڑتا اڑتا دور جاندا ہے، پھر اپنے واپس گھونسلے دے اندر کبوتر تے کوڑ آ جاندا ہے، پھر جاندا ہے، پھر آ جاندا ہے۔ امیہ نو یہ منظر دیکھ کے اپنے بیٹے دی محبت پھر یاد آئی اور اتنا رویا کہ آخر مجبور ہو کے جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی خدمت اندر حاضر ہویا۔ آ کے کہندا امیر المومنین جی میرے بیٹے نو واپس بلاؤ، کیونکہ میں او دی محبت اینی میرے دل اندر ہے کہ میں اپنے بیٹے تو بغیر زندہ نہیں رہ سکتا۔ اور سنان لگا کہ میرا بیٹا میرے نال اینی محبت کردا سی، اونٹنی دا دودھ نے آپ دھونا، پہلے انہوں چرا کے لے کے آنا، پھر انہوں او دا دودھ دھونا، پھر انہوں ایک صاف پیالے دے اندر ڈالنا، پھر ڈال کے میرے بیٹے نے لے کے میرے کول آنا اور اپنے ہتھاں دے نال میرا بیٹا مینوں دودھ پلایا کردا سی۔ مینوں اپنے بیٹے دی وفا یاد آ رہی۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ او دا اے واقعہ اور انداز سن کے رو پے کہ ایک باپ نو اتنی محبت ہے اپنے بیٹے نال۔ آپ نے فرمایا میں تیرے نال وعدہ کرنا کہ میں تیرے بیٹے نو اس جنگ تو واپس بلاواں۔ آپ نے انہوں واپس بلایا، لیکن باپ نو نہیں دسیا کہ میں تیرے بیٹے کلاب نو بلا لیا ہے۔ اور جناب عمر رضی اللہ تعالی عنہ انہوں کہنے لگے اونٹنی لے کے آ، انہوں چرا کے پھر ادا دودھ دھو کے پیالے دے اندر ڈال۔ جدو تو دودھ تیار کر لے گا نا ادو میں تیرے باپ نو بلاواں گا، اور تیرا باپ تیری جدائی چ رو رو کے اکھاں تو نبینا ہو گیا ہے، انہوں اکھاں تو نظر نہیں آتا۔ جدو بالکل دودھ انہیں پیالے دے اندر ڈال لیا تے ادو حضرت عمر نے او دے باپ امیہ نو بلایا تے او دے بیٹے نو چپ کے فرمان لگے کہ تیرا باپ تے اکھاں تو ویکھ نہیں سکدا تے تو بولنا نہیں، ذرا پیالہ اپنے باپ دے منہ دے قریب کر تاکہ دودھ پیے۔ تو کلاب بن امیہ نے اپنے باپ دے لباں تے جدو پیالہ لگایا نا تے امیہ رو کے کہندا ہے واللہ یا امیر المومنین، اے امیر المومنین مینوں اللہ دی قسم ہے اج مینوں اس دودھ وچوں اپنے بیٹے دی خوشبو آندی پئی۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ زارو قطار رو پے اور فرماندے نے بابا اے دودھ پلان والا کوئی اور نہیں ہے، تیرا بیٹا ہی ہے۔ میرے بھائیوں، ماں باپ دی محبت دی کوئی انتہا ہوئی نہیں سکتی۔ اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر اولاد دی اینی محبت رکھی۔
اور قرآن کریم اندروں یہ بات ثابت ہے کہ اولاد دی اللہ نے ایک وکھری خوشبو بنائی. اینی اللہ پاک نے اولاد دی خوشبو رکھی ہے کہ ہجے مصر دے وچوں جناب یوسف دا کرتا نکلے آئے تے ادھر بڑھے باپ نو حضرت یوسف دی خوشبو آن لگ پئی. اللہ پاک جنہ دے والدین زندہ نے اپنے والدین دی اللہ سانو قدر کرن دی توفیق عطا فرمائے. اور جنہ دے دنیا تو ٹر گئے نے اللہ پاک انہاں لئی صدقہ جاریہ بنا دے، دعاواں کرن دی توفیق عطا فرما. شریعت دا مطالعہ کردیاں پتہ لگدا ہے اللہ دے جننے بھی نبی آئے نے نا، ہر نبی دی وکھری وکھری شریعت قانون ہے، دستور ہے، وکھرا وکھرے احکامات نے، کتاباں نے. 313 کتاباں آسمان تو لتھیاں نے، اور ہر نبی دی شریعت اندر کچھ نہ کچھ تبدیلی آندی گئی. حضرت یوسف علیہ السلام کے دور میں سجدہ تعظیمی جائز تھا، ماں باپ کے سامنے سجدہ کیا جاتا تھا، وقت کے حاکم کے سامنے ہوتا تھا، لیکن ساڈی شریعت اندر جائز کوئی نہیں. یعنی شریعت دے کئی حکم اجدے نے جڑے بدل دے آئے نے، لیکن اسلام اس بات دی گواہی پیش کردا ہے کہ 2 حکم اجدے نے جڑے حضرت آدم تو لگ کے کملی والے تک آج تک نہیں بدلے. ہر شریعت اندروں 2 حکم برقرار رہے. کیڑا کیڑا؟ ایک اللہ دی عبادت دا حکم کدی نہیں بدلیا، ایک والدین دی خدمت دا حکم کدی نہیں بدلیا. ہر شریعت اندر لکھیا ہے، ہر کتاب اندر لکھیا ہے، ہر نبی اتے وحی آئیے عبادت میری کرنی ہے تے خدمت والدین دی کرنی. آئی اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. اللہ پاک فرماندے نے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ رب العزت فرماندے نے اسی بنی اسرائیلیاں کو وعدہ لیا اس گل دا، اسی بنی اسرائیلیاں دے نال اس گل دا میثاق کیتا. فرمایا ہے بنی اسرائیلیوں گل سن لو، ہور بھی تانوں بڑے حکم نے شریعت دے جنہاں تے تسی عمل کرنا ہے. تے سرے فرست 2 حکم نے کیڑے کیڑے؟ اللہ دی عبادت بھی کرنی ہے تے ماں باپ دی خدمت بھی کرنی ہے. اگر اللہ دی عبادت نہ کرو گے تاں بھی رب ناراض ہوئے گا، تے جے ماں باپ دی خدمت نہ کرو گے تاں بھی رب ناراض ہو جائے گا. دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ پاک نے بنی اسرائیل نو حکم دیتا ہے تے اے تو قرآن وچ نازل کیتی ہے. حکم تے بنی اسرائیلیاں نو دیتا ہے تے ایت نبی پاک تے اتارن دا کی معنی، ایت سانو سنان دا کی معنی؟ حکم بنی اسرائیل نو ہندا پیا ہے تے سنایا سانو جا رہا ہے، اتاریا میرے نبی تے جا رہا ہے. کیوں؟ اللہ دسنا چاہندے نے ماں باپ دی خدمت دا مسئلہ کلا تانوں نہیں دسیا، پہلیاں امتاں نوں وی اسی یہی مسئلہ بیان کیتا ہے، پہلیاں امتاں نوں بھی پابند کیتا ہے کہ تسی اپنے والدین دی عزت کریا کرو. دوسرا مقام اللہ دے قرآن دا، خالق کائنات فرماندے نے وَعْبُدُ اللَّهَ
وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات دے لوگو عبادت اللہ دی کرو تے خدمت والدین دی کرو۔ یہ کیڑی صورت ہے؟ یہ سورہ نساء ہے۔ نساء دا معنی عورتاں۔ اللہ پاک نے سورہ نساء اندر ماں باپ دی عزت دا مسئلہ بیان کر کے دسیا ہے۔ ماں باپ دی خدمت کرنا کلا مرداں تے واجب نہیں، عورتاں تے بھی واجب ہے۔ خواتین نو بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن، تیاں نو بھی چاہیے اپنے باپ دادب کریا کرن، بیٹیاں نو بھی چاہیے اپنی امی دادب کریا کرن۔ اللہ اکبر۔ اللہ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا باللہ شیئا وبالوالدین احسانا۔ اے میرے محبوب پیغمبر انہاں نو بلاؤ نا، کل کہہ دیجئے اے میرے پیغمبر انہاں نو بلاؤ نا۔ اللہ بلا اللہ پاک قرآن پاک اندر جتھے بھی لفظ کل بولن گے نا، مفسرین فرماندے نے لفظ کل تو بعد اللہ بڑا اہم مسئلہ بیان کر دے۔ جتھے بھی لفظ کل آیا ہے، کل کا معنی کہہ دیجئے، تسی دوسرا کل نہ سمجھ لیا جائے جتنا ٹینکی فل ہوندی ہے، او کل نہیں۔ یہ دو کا کل جڑا ہے نا، اس کا معنی ہوتا ہے کہہ دیجئے۔ فرمایا کل تعالو، ہے میرے پیغمبر لوکاں نو کہہ دو آ جاؤ آ جاؤ آ جاؤ، کٹھے ہو جاؤ۔ کی کرنا ہے انج کہہ لاؤ او لوگ آ جاؤ، جمع ہو جاؤ۔ آج میں تانوں ایک رب دی شان سناواں گا، ایک والدین دی شان سناواں گا۔ تعالو آ جاؤ اتلو ما حرم ربکم علیکم، میں اللہ دا پیغمبر تانوں دساں تواڈے تے حرام کیڑی کیڑی چیز ہے، تواڈے تے کیڑی کیڑی چیز حرام قرار دے دتی گئی ہے۔ اللہ ساڈے تے کیڑا کیڑا کام حرام ہے؟ فرمایا ہے کہ اللہ نال شرک کرنا حرام ہے، دوسرا ماں باپ دی بے ادبی کرنا حرام ہے، حرام ہے، کبیرہ گناہ ہے۔ ایدی معافی انی دیر تک کوئی نہیں جنی دیر تک رب معاف نہ کرے۔ ایویں گل نہیں ہے جی، نہیں۔ ایدی معافی انی دیر تک کوئی نہیں جنی دیر تک رب بھی معاف نہ کرے تے ماں باپ بھی معاف نہ کرے۔ کئی گناہ انجدے نے جنہ دی معافی کلی رب کوڑو منگیے گزارا ہو جاندہ ہے، لیکن ماں باپ دی بے ادبی گستاخی ایڈا بڑا گناہ ہے۔ رب تو بھی معافی مانگ تے ماں باپ تو بھی مانگ۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں حضرات محترم، قرآن کریم دیاں 3 آیتاں میں سنائیاں۔ اینڈ والی ایت جڑی پڑھی ہے نا سورہ الانعام دیئے، تے انعام عربی دے اندر ڈنگراں نو کہندے نے، چوپایاں نو کہندے نے۔ اللہ پاک نے سورہ الانعام اندر بیان کر کے والدین دا مسئلہ دسیا ہے۔ جڑا اللہ دی عبادت نہ کرے، ماں باپ دا ادب نہ کرے، او انسان نہیں، او ڈنگر ہے۔ او دیتے ڈنگراں وچ فرق کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ۔
تین آیتاں دے اندر اگر غور کریے نا پہلے اللہ اپنی گل کر دینے پھر ماں باپ دی گل کر دینے پہلے ذکر رب دا پھر ذکر عب دا پہلے حق رب دا پھر حق عب دا پہلے عبادت رب دی پھر خدمت عب دی مفسرین فرما دینے اللہ پاک نے قرآن پاک اندر اکثر جگہ تے پہلے اپنے حق دی گل پھر بعد اندر ماں باپ دے حق دی گل کر کے اللہ نے دسیا ہے اللہ دی زمین تے ہر بندے تے دو طرح دے حقوق لازم نے ایک حقوق اللہ لازم ہے ایک حقوق العباد لازم ہے حقوق اللہ تو مراد اللہ دے حقوق العباد تو مراد اللہ دے بندیاں دے حقوق تے جڑا اللہ بار بار اپنے حق تو بعد ماں باپ دے حقوق دا ذکر کر دے نے اللہ دسنا چاہتے نے رب تو بعد اس زمین تے اگر سب تو بڑا حق ہے تے ماں باپ دا حق ہے یہ کہندا جی میری بیوی دا بھی حق ہے منیا ماں باپ بھی نے پر بیوی بھی تے کوئی شے ہے نا بڑی شے پر ماں باپ تو ہوتے نہیں اللہ کے بعد حقوق العباد میں سب سے پہلا درجہ والدین کا اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت فرمایا ماں کے قدموں کے نیچے جنت ہے اور باپ دے بارے فرمایا باپ جنت کا درمیانی دروازہ ہے اور آپ جانتے ہیں درمیان کا دروازہ ہمیشہ مین دروازہ ہوتا ہے اے مسجد دے 3 دروازے نے مین کنوں کہو گے مین درمیان نو کہو گے اللہ فرماتے نے باپ جنت کا درمیانہ دروازہ ہے یعنی باپ جنت دا مین گیٹ ہے ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعا دے کر دے اللہ رحمت دعا دے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل طاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے کو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ أَلَّا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ میں قربان جام ہر نبی اپنے ماں باپ کا فرما بردار تھا کلا فرما بردار نہیں اللہ قرآن چ لکھ دینے فلانا نبی بھی اپنے ماں باپ دی عزت کردا سی فلانا نبی بھی اپنے ماں باپ دا ادب کردا سی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ پاک نے جناب ابراہیم علیہ السلام دے بارے فرمایا حضرت ابراہیم اپنے ابا حالانکہ ابا مشرک ہے
حضرت ابراہیم دا باپ کلا مشرک نہیں بلکہ گھر وچ رباں دی فیکٹری کھولی ہوئی سو. آپ بت بناوندا ہے, آپ تیار کردا ہے, ویچدا ہے. حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی نو کی ایک بندہ میں نے فون کر کے کہندا جی میرا پیو بڑا گندا ہے جی, میرا پیو بڑا گندا ہے جی, بڑا وڈا شرابی ہے میرا پیو. میں کہا ظالما تو شرابی پیو نو انج بلان دیا ہے, اللہ دے نبی ابراہیم نے تے اپنے مشرک پیو نو انج نہیں سی بلایا, انہوں بھی ادب نال بلایا. شرابی ہے تے کی ہویا ہے تے تیرا باپ ہے نا, او دی فرما برداری جیڑی او نہ کر, لیکن ادب کرنا ضروری. کی آکھیا حضرت ابراہیم علیہ السلام اپنے مشرک باپ نو بلاندے نے تے کی کہندے نے یا آباتی یا آباتی یا آبا. ایک وری نہیں, قرآن پاک اندر 3-4 جگہ تے بار بار آیا ہے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی یہدک صراطا سویا. ادھی کہندے نے یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. یا باتی دا مانا کیے اے میرے ابا جی, اے میرے ابا جی, اے میرے ابا جی, اے میرے ابا جی, بار بار جی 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 کہہ کے بلاندے نے. تے گو باپ بولیا یا ابراہیم بعد آجا لَإِلَّمْ تَمْتَخِ لَأَرْجُمَنَّكَ وَحْجُرْنِي مَلِيَّا. بعد آجا جے بعد نہ آیا تے میں کی کراں گا, میں تینوں پتھر ماراں گا, میں تینوں رجم کر دیواں گا, میں تینوں گھروں کر دیواں گا. اینیاں گلاں باپ نے کیتیاں تے حضرت ابراہیم بول کے کی کہندے نے سلام علیک. ابا جی تواڈی عزت نو ابراہیم دا سلام ہے. اوے پیو پتھر بھی مارے تے پیو نو پھر بھی سلام کریدا. کمڑیا یہ حضرت ابراہیم کی سیرت بتلا رہی ہے. اللہ اللہ اللہ. یہ گو پتر ہویا, پتر ہویا, پتر دا نام اسماعیل ہے. ہو کی کہندے نے, ہو کی کہندے نے حضرت ابراہیم نے آپ دے ابو نو ابو جی آکھیا. تے گو حضرت اسماعیل نے اپنے ابو نو ابو جی آکھیا. یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. پہلے ابراہیم پتر نے آکھیا ابا جی مینوں رجم بھی کر دیو تے میں کچھ نہ آکھاں. اگو ابراہیم دے پتر نے آکھیا ابو جی مینوں وڈ بھی دیو تے میں پھر بھی تانوں کچھ نہ آکھاں. جیسی کرنی ویسی برنی, جویں دا کرو گے اوویں دا کیتا جائے گا. ادھر پیو نے آکھیا ہے میں پتھر مار کے مار چھڑاں گا. ابو جی سلام علیک. ادھر ابراہیم نے اگو بیٹے نے آکھیا ہے اپنے بیٹے نو بیٹا میں تیری گردن تے چھری چلاواں گا. ابا جی ایک وری نہیں 100 وری چلا دیو, میں تہاڈا پتر تانوں کچھ نہیں کہاں گا. اللہ اکبر اللہ. حضرت یحییٰ علیہ السلام دے بارے قرآن کہندا ہے وَبَرًّا بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا. اللہ فرماتے نے ساڈے یحییٰ پیغمبر اپنے ماں باپ دا ادب کریا کردے سن, اپنے ماں باپ دی عزت کریا کردے سن, اپنے ماں باپ دا احترام کریا کردے سن. حضرت عیسیٰ علیہ السلام دے بارے قرآن کہندا ہے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے کی آکھیا ہے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ أَكُنْ جَبَّارًا شَقِيًّا. حضرت عیسیٰ فرماندے نے میں اپنی امی دا ادب کرن والا ماں, باپ تے ہے ہی کوئی نہیں, میں اپنی امی دا احترام کرن والا ماں, میں اپنی امی دی عزت کرن والا ماں. اللہ اکبر اللہ. میں قربان جاواں. حضرت سلیمان علیہ السلام فرماندے نے
ربی اوزعنی انا اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وانا اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اللہ سنیا مینوں توفیق دے دے جڑا تو میرے تے میرے ماں باپ دے انعام کیتا ہے او دا میں شکریہ ادا کراں۔ انعام میرے ماں باپ تے کیتا شکریہ میں ادا کراں۔ پتہ لگا ماں باپ تے اللہ پاک دے جڑے کرم ہونا وہ بھی اولاد تے کرم ہوندے نے۔ جڑے انعامات اللہ پاک ماں باپ تے کر دے نے اولاد بھی انہاں دا حصہ بن دیئے۔ تاں فرمایا میں او دا بھی اللہ پاک دے سامنے شکریہ ادا کراں۔ تے حضرت یوسف علیہ السلام دے بارے اللہ دا قرآن کہندا ہے کھوہ چوں نکلے، باپ دی گود چوں نکلے، کھوہ وچ گئے، کھوہ چوں نکلے، جیل وچ گئے، جیل چوں نکلے، مصر دے پرائم منسٹر بن گئے۔ تے جدو ماں باپ سامنے آئے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا قال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذا أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء۔ اللہ اللہ، اے میرے ابا جی تہاڈی گود وچ بیٹھا رہا ہاں، تسی مینوں گود وچ بٹھایا ہے، آؤ اج میں تانوں تخت تے بٹھا دے۔ تسی مینوں گود چ پایا، میں تانوں تخت تے بٹھاواں، دنیا نو پتہ لگے کہ ماں باپ دی عزت کی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا، ذرا عزت کریا کر ماں باپ دی، ادب نال نام لیا کر اپنے باپ دا۔ اور بندہ بڑا ہی عجیب ہے، سب تو بڑا بد اخلاق کو بندہ ہے، پویں لوکاں نال جنے مرضی سر سر کہہ کے بولے، جے باپ دا نام ادب نال نہیں لیندا تے او کادا پتر ہے۔ اپنے باپ دا نام ادب نہ لیا کر۔ اور میں نے ایسے محدثین کے واقعات پڑھے ہیں، ایسے محدثین گزرے نے، حضرت امام محمد بن حنبل فرماندے نے میں کدی اپنی امی دے سامنے اکھ چک کے ویکھیا بھی کدی نہیں، میرے چ جرت نہیں پیندی کہ میں اپنی ماں دیاں اکھاں چکھاں ملاواں، میرے چ جرت نہیں پیندی کہ میں اپنے ابے دیاں اکھاں چکھاں ملاواں، میرے باپ دا شان ہے نا۔ حضرت امام ابن سریر فرماتے مجھے اللہ کی قسم ہے میری ماں گھر وچ ہووے میں اپنے مقام دی چھت تے نہیں چڑھدا، مینوں ڈر لگدا ہے کتے اللہ اے نہ کہے او ماں دے سر تو آدیاں جتیاں اونچیاں کاتوں کیتیاں سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ بڑا ادب ماں باپ دا، بڑا احترام ماں باپ دا، بڑی عزت ماں باپ دی، انہاں دی قدر کرنا سکھ لو۔ جڑا ماں باپ نو ادب نال نہیں بلاندا اللہ دی قسم او کدی بھی اخلاق والا نہیں ہو سکدا، او زبان میٹھی والا نہیں ہو سکدا، او چنگے دل والا نہیں ہو سکدا، او چنگے امج والا نہیں ہو سکدا، او چنگے کریکٹر والا نہیں ہو سکدا۔ اخلاق دی پہلی سیڑھی بر الوالدین، مٹھی زبان دا پہلا سٹیپ بر الوالدین، ماں باپ دی اخلاق دا پہلا روڑا ماں باپ دی عزت ہے۔ میں قربان جاواں حضرت امام بخاری دی فقاہت، اللہ تانوں کتے توفیق دے دے وے، تسی صحیح البخاری کھول لو نا۔ حضرت امام بخاری نے کتاب الاداب و اخلاق لکھیا ہے تے ادب دے باب اندر، اخلاق دے باب اندر
اندر حضرت امام بخاری نے سب تو پہلا ذکر والدین دا کیتا ہے، کیوں؟ تاکہ لوکاں نوں پتہ لگ جائے اخلاق دی پہلی سیڑھی ماں باپ دا ادب ہے، اخلاق دا پہلا سبق ماں باپ دا ادب ہے، اخلاق دا پہلا اصول ماں باپ دا ادب ہے۔ جڑا ماں باپ دا بے ادب ہے وہ کدی بھی کامیابی نہیں پا سکدا۔ اللہ باپ تے سراں دے میاں تاج نے ہوندے، اے باپ سراں دے میاں تاج نے ہوندے، اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا، اب تے کون کرے رکھوالی۔ اللہ اکبر۔ اللہ ایک اور مقام سنی اللہ دے قرآن دا، اللہ دے محبوب پیغمبر دے سینہ پاک دے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دیکھیں نا، بار بار اپنے نال ماں باپ دا ذکر، بار بار اپنے نال ماں باپ دا ذکر، بار بار اپنے نال ماں باپ دا ذکر۔ کوئی بندہ اپنا تعارف کروانا بینا، مینوں جاننا ہے نہیں میں تینوں نہیں جاندا، میرا بڑا مقام ہے۔ اودن عمران خان آیا سی نا فلاں جگہ تے، او دے نال کرسی تے میں بیٹھا ہویا سا۔ اودن جناب فلانا سیکٹری آیا سی نا، او دے نال کرسی تے میں بیٹھا ہویا سا۔ یعنی بندہ کسے وڈے دے نال اپنے آپ نو بٹھا کے نال جوڑ کے دسنا چاہتا ہے کہ میرا مقام ایڈا ہے۔ اللہ قرآن اندر بار بار اپنے نال ماں باپ دا تذکرہ پہ جوڑ دے لے، اپنے نال ماں باپ دی عزت پہ جوڑ دے لے۔ اللہ دسنا چاہتے نے وہ دیکھو میں ماں باپ دا رتبہ کڈا بلند بنایا ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا۔ اللہ فرماتے نے سونیا تیرے رب نے فیصلہ کر دیتا ہے کس گل دا، قضا فعل ماضی ہے، قضا فعل ماضی ہے۔ صرفی ناوی تشریح شاید آپ جانتے ہو یا نہ جانتے ہو، فعل ماضی کا مطلب ہوتا ہے وہ کام جو پہلے گزر چکا ہوتا ہے۔ لفظ قضا فعل ماضی ہے۔ فرمایا وقضا کی مانا ہون فیصلہ کردہ پیاوا نا اگے فیصلہ کرنا ہے نا اللہ گل کی ہے۔ فرمایا وقضا فیصلہ کر چھڑے آئے، فیصلہ کر چھڑے آئے، فیصلہ کر چھڑے آئے۔ کی فیصلہ ہے؟ اللہ تعبدو الا ایاہ، عبادت اللہ دی ہوئے گی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نال احسان کیتا جائے گا۔ جان دو احسان کنوں کہندے نے؟ احسان ہی ہوندا بندہ مجبور ہووے، بندے دے پلے کچھ نہ ہووے، بندے دے ہاتھ ویلے ہون، جیبیاں ویلیاں ہون، بندہ بالکل جناب خالی ہووے تے او لوگ کہندے نے یار اینوں تے جو دینا ہے تے احسان کرنا ہے۔ اللہ فرماندے نے ماں باپ تے احسان کر۔ ابا تیرا بڈھا ہووے، ہاتھ وچ سوٹا پھڑیا ہویا ہووے، او دیاں گلاں تے چریاں پیاں ہون، او دی داڑھی سفید ہو گئی ہووے، او دی کمر جھک گئی ہووے، او دے کو پیسے مک گئے ہون، او دیاں دولتاں ختم ہو گئیاں ہون، او دے سر دا صافہ پھٹ گیا ہووے۔ احسان کر اپنے ماں باپ تے۔ جدوں تینوں تو کچھ نہیں سی، تینوں سب کچھ ماں باپ نے بنایا، ہن تیرا پیو کچھ نہیں، ہن سب کچھ اپنے پیو نو تو بنانا ہے۔ اینو احسان کہندے۔ میرا ابا تے چنگا بھلا جی لاکھ روپیہ دی تنخواہ ہے، پھر کی ہویا؟ تو نہ ویخ لاکھ تنخواہ ہے پویں 2 لاکھ تنخواہ ہے، اپنے ابے دی عزت کر، اپنے ابے دا قدر کر۔ میں ایڈے بدبخت تے کمینے
کمینے ویکھے نے جڑے خسریاں تے کنجریاں تو نوٹ سٹدے نے اپنے ابے نو پیسے دین لئی تیار نہیں پیدا کرن والے رب دی قسم بدبختا جڑا تو کنجراں تے گدیاں عورتاں تو پیسے سٹنا ہے اے تو بھی جہنمی تیرے پیسے بھی جہنم دی اگ نے انہاں تو بہتر ہے اپنے ماں باپ دی تلی تے رکھ دے عرش والا رب بھی ہو راضی ہو جائے گا تیرا باپ بھی راضی ہو جائے گا ہائے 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 اللہ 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 میں قربان جاواں فرمایا اللہ پاک نے فیصلہ کر لیا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ نال نیکی کرنی احسان کرنا کیویں اما یبلو ایک پورا باب ہے اما یبلغنا اللہ جاندا ہے جے مینوں پتہ ہووے آج کوئی جنسی دا بندہ بیچ بیٹھا ہے اگر میں نے پتا ہوئے آج کو میری ڈیری لکھن آیا ہے تے ڈی پی او کے پیش کرے گا ڈی پی او کے جناب اتے پیش کرے گا اتے ڈی آئی جی کو جائے گی ڈی آئی جی تو ہوم سیکٹری کو جائے گی ہوم سیکٹری تو آج اگر میری گل کو لکھ کے وزیر جناب وزیر تک پہنچا دے وے وزیر اعلیٰ تک پہنچا دے وے یا میری گل پہنچا دے وے جناب عمران خان تک تے میں ہاتھ بن کے کہاں گا ڈیری لکھن والے آج دی ڈیری ضرور لکھ کے لے جاؤ میرا پیغام حاکم وقت کے اے تعلیم اندر قرآن دیا ایتاں لازمی قرار دے دیو تعلیم اندر ایتاں لازمی قرار دے دیو ان ایتاں دا ترجمہ انہاں بچیاں نو یاد کرواؤ سکول دے ہر بچے نو ایتاں دا ترجمہ آنا چاہیے سکول دے ہر بچے نو ایتاں دا ترجمہ آنا چاہیے اے کچھ دن پہلا میں جناب ویکھ رہا سا نیٹ تے ایک تصویر آئی ہے سیال کوٹ دا علاقہ ہے چٹی داڑھی ہے سفید داڑھی ہے بابے دی ایتھے بھی خون لگائے ایتھے بھی خون لگائے ہاتھاں تے بھی خون لگائے تے بابا مسکین بیچارہ بیٹھا ہے پوچھن والا پوچھدا ہے تینوں کنے ماریا ہے تے رو کے کہندا ہے مینوں میرے پتر نے ماریا ہے اے مینوں مارن والا میرا پتر ہے جتھوں میں آپ دے پتر نو چومدا سا اج اوتھے میرے پتر نے مینوں سوٹیاں ماریاں نے میں پیو دا میں اپنے پتر دا متھا چومدا رہیا تے میرا پتر میرے متھے تے سوٹیاں ماردا رہیا میں اپنے پتر دے رخسار چومدا رہیا تے میرا پتر میرے رخسار تے سوٹیاں ماردا رہیا حاکم وقت کے مطالبہ کرو ایتاں دا ترجمہ لازمی قرار دے دیو تاکہ ماں باپ دی عزت آ جائے ماں باپ دی قدر نہ کملیاں نو آ جائے اے کملیو بھلا ماں باپ نو رلا کے کوئی راضی رہ سکتا ہے بھلا ماں باپ نو تنگ کر کے کوئی راضی رہ سکتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین دے نال نیکی کرنی ہے کیویں کرنی ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما ایک بڑھا ہو جائے یا دوویں بڑھے ہو جان فلا تقل لہما اف اف بھی نہیں کہنا اف عربی دا لفظ ہے ادا اپاں پنجابی چ ترجمہ بنائیے او ہو آ جے ترجمہ او ہو ابا جی او ہو ماں باپ نو اوہو کہنا بھی جائز ہاں اوہو نہ کہے ماں باپ دے گے اچھی آواز نہ کر اچھی نظر نہ کر آواز تے بڑی دور دی گل اللہ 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 فلا تقل لہما اف ولا تنہرہما ڈانٹنا بھی نہیں اپنے ماں باپ نو کسی مجلس سے بہ کے اپنے ابے دی توہین نہیں کرنی اپنے ابے دا نام توہین نال نہیں لینا اپنے ابے نو پیو پیو کہہ کے نہیں بلانا بلکہ کوشش کرنی ہے اپنے ابا جی نو ابو جی کہہ کے بلا اپنے ابے دا نام لے کے نہ بلایا کر ابو جی کہہ کے بلایا کر قرآن دی آیات دستیاں نے حضرت ابراہیم دے باپ دا نام آزر ہے یا باپ دا نام تارخ ہے لیکن میں نہیں پڑھیا بار بار حضرت ابراہیم جو اپنے باپ نو مخاطب کر دینے نام نہیں لیا اپنے ابے دا دینے یا باتی ابا جی ابا جی ابا جی اپنے ابے دا نام تک نہیں لیا نبی تے اپنے ماں باپ دا نام تک بھی نہیں سن لیندے ادب اتنا کر جے سن اپنے ماں باپ دا ولا تنہرہما
لهما وقل لهما قولا کریما. حالانکہ کئی جگہ تے لفظ آندا ہے وقل لهما قولا معروفا. حتیٰ کہ فقیر دے بارے آیا ہے اگر تسی فقیر نو موڑنا ہے نا اونوں قولا معروفا آکھیا ہے لیکن ایتھے قولا معروفا نہیں آکھیا تیا کیا ہے قولن کریما. کریما کول بٹھا لینا ہے سونی جی گل کرنی ہے مٹھی جی گل کرنی ہے اپنے ماں باپ دے نال. اللہ اکبر اللہ میں قربان جاواں. حضرات محترم نکیاں نکیاں خوشیاں جو ساڈیاں ساڈے ماں باپ نے ویکھیاں نکیاں نکیاں خوشیاں جو ساڈے ماں باپ نے ساڈیاں دا خیال کیتا. اے پتر میں شے تیرے لئی لے کے آندی ہے ادھروں شے لئیے باہر دے ملک اندر نے فون کر کے دسیا ہے بیٹا میں تیرے لئی فلاں شے لے لئیے لئی اوتھے وے آنی خرے کدوں ہے لیکن باپ کو خوشی پچائی نہیں جاندی. باپ فون کر کے اپنے پتر نو دسدا ہے میرا پتر میں تیرے لئی فلاں چیز لے لئیے. اپنی دھی نو فون کر کے دسدا ہے نہیں میری یہ بیٹی ہے میں تیرے لئی فلاں چیز لے لئیے. ماں باپ کو خوشیاں پچائیاں نہیں جاندیاں. ماں باپ فون کر کے اپنی اولاداں نو دس دے نے. اللہ اللہ میں ایک نا رائٹر دا واقعہ پڑھیا وہ کہندا میں امریکہ اندر سا پاکستان دا ہے کہندا میں اتھے ایک کار خریدی تے کار خرید کے میں اپنی امی نو فون کیتا امی جی میں امریکہ وچ کار لئیے تے کار دی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہوئی ہے نہ کار ایتھے آونی ہے نہ جناب کچھ ہونا ہے. لیکن وہ کہندا میری امی انی گل تے انی راضی ہو گئی ہر کسے نو فون کر کے آکھے میرے پتر نے کار لئی ہے تے کار وچ ایک سیٹ اونے میری رکھی ہوئی ہے نا. ساڈے ماں باپ تے نکیاں نکیاں گلاں تو راضی ہو جاندے نے. تو ہس کے اسی سمجھنے اب ساڈے ماں باپ ساڈے پیسیاں دے بھکھے نے. کمڑیا نا نا تو ہس کے وکھا دے تیرے ہاسے تے کئی دن تیری ماں ٹپا لے گی. تو ہس کے وکھا دے تیرا ابا ہس کے کئی دن تیرے ہاسے تے گزار لے گا. اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. چنگی گل کہنی ہے واخفض لہما جناح الذل من الرحمہ تے پیار نال پیش آنا ہے تے جدو دوویں دنیا تو ٹر جان یا ٹر جائے وقر رب رحمہما وقر رب رحمہما کما ربیانی صغیرا. ہن تینوں ابے دی قبر نہیں لبدی ہن تینوں ابے دی قبر نہیں لبدی ہن تینوں ماں دی قبر نہیں لبدی تے ویکھنا اے وی کوئی طریقہ ہے او نہ جو تے نال نہ پیار کیتا اج دنیا تو ٹر گئے نے تے تینوں وی چاہیدا ہے قبرستان جایا کر اپنے ابے دی قبر تے جایا کر اپنی امی دی قبر تے جایا کر اوتھے کھلو کے دعا کریا کر اپنے ماں باپ واسطے. میری اور تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم انسان دی فطرت ہے. انسان جڑا ہے نا وہ کوئی بھی کام کرن تو پہلا سوچدا ہے میں آ کام کراں گا مینوں فائدہ کی ہوئے گا تے جے میں نہ کراں گا نقصان کی ہوئے گا. سوچدا ہے نا تے میں تانوں اینی گل سنائیے ہجے بھی تواڈے جو کسے بندے دے ذہن اندر ایک گل ہوے اگر میں اپنے ماں باپ دی عزت کراں گا مینوں فائدہ کی ہوئے گا. ہاں میں تینوں فائدہ بھی دس دیواں. فائدہ کی ہوئے گا ماں باپ دی عزت کرن دا. پہلا فائدہ زمین تے آب راضی ہوئے گا عرش بری تے رب راضی ہوئے گا. ایک چھوٹی گل ہے فرمایا رضا ربی فی رضا الوالد ماں باپ راضی رب راضی ماں راضی تے رب راضی باپ راضی تے رب راضی. یہ پہلا فائدہ ہے ماں باپ دی ادب کرم دا. تے دوسرا فائدہ کی ہوئے گا ماں باپ دی خدمت کر لیا کر اللہ پاک تیرے گناہاں نو معاف کر چھڑے گا. حدیث پاک اندر آندا ہے ان ابن عمر رضی اللہ تعالی عنہ قال اتى رجل الى النبي صلی اللہ علیہ وسلم فقال انی اصبت ذنبا عظیما. سونیا میں گناہ کر لیا ہے کڈا عظیما. سونیا میں بڑا وڈا گناہ کر لیا ہے. ارے کڈا وڈا گناہ کر کے آیا ہے. سونیا
असबतु ज़ंबन अज़ीमा, मैं वड्डा सारा गुनाह कीता है। मेरे पैगंबर फरमाते ने वड्डा सारा गुनाह करके आने वालिया की पूछना चाहता है? अल्लाह काली तौबा सोनिया तौबा हो सकती है कि नहीं? इस गुनाह दी तौबा, यानी उन्हें एडा वड्डा गुनाह कीता, ओदे ज़हन विच ख्याल सी पता नहीं माफ होएगा कि नहीं होएगा। मेरे महबूब दसो ना, अल्लाह काली तौबा मेरे वास्ते इस गुनाह दे विच कोई तौबा दी गुंजाइश है कि कोई नहीं? हाली तौबा तो मेरे आका फरमाते ने मां जिंदा है। वो कहता नहीं जी मां ते नहीं जिंदा। फरमाया हल्ला का मिन खाला, खाला जिंदा है जी सोनिया जिंदा है। फरमाया जा अपनी खाला दी खिदमत कर, रब तेरा गुनाह माफ कर छड़ेगा। खाला दी खिदमत, मां दी नहीं खाला दी, खाला दी खिदमत कर, अल्लाह पाक तेरा गुनाह माफ कर देगा। पता लगा माँ बाप दी फर्मा बरदारी दा दूसरा फायदा, अल्लाह गुनाह माफ कर देता है। तीसरा फायदा, माँ बाप दी फर्मा बरदारी करने वाले बंदे दी अल्लाह उम्र लंबी कर देता है, उम्र अंदर इजाफा कर दे। उम्र ते लंबी आपे ही होनी है जदों बुढ़े बाप ने लड़खड़ांदे हत्थां नाल कहना है या अल्लाह इनू लंबी जिंदगी दे दे। उमर ते उदड़ ही बंदे दी वध जांदी है जिद्दड़ मां बेचारी मसले ते बह के कहंदी है या अल्लाह मेरे पुत्र दी हयाती होवे, या अल्लाह मेरे पुत्र दी लंबी जिंदगी होवे। और लोकी तेरे मरम ते राजी ने, मां बाप तेरी वड्डी जिंदगी ते राजी। अल्लाहु अकबर। अल्लाह मन सर्रहु अय्या मुद्दलहु फी उमूरिही, मेरे आका फरमाते जा बंदा चाहता उसकी उम्र लंबी हो जाए, ओनू चाहिए माँ बाप की इज्जत करया करे। ये तीसरा फायदा ते चौथा फायदा फरमाया युज़ाद लहू फी रिज़्क़िही, जेड़ा बंदा चाहता मेरी रोजी बद जाए, मेरी दुकान चले, मेरा कारखाना चले, केड़े केड़े बाबियां को नहीं गया, केड़े केड़े काले इल्मां को नहीं गया, कदी इथों तवीत कदी उथों तवीत। कोई बाबा कहंदा ऐ तवीत नाल दे दुकान दे विच सुट दे, दौलतां ही दौलतां। कोई बाबा कहंदा ऐ तवीत चुल्हे च साड़ दे, दौलतां ही दौलतां। कोई बाबा कहंदा ऐ चाम चड़क दे खून नाल तवीत लिख लै, दौलतां ही दौलतां। कोई कहंदा उल्लू दे पर ते लिख लै, दौलतां ही दौलतां। ओए मार गोली पर इन्हां बाबियां नूं बड़े बड़े नुस्खे अजमाए ने, बड़े बड़े तरीके अजमाए ने। आ कमली वाले दा तरीका आजमा। फरमाया माँ बाप दी इज्जत कर ले, अल्लाह तेरिया दौलतां विच बरकत पा छड़ेगा। माँ बाप दी इज्जत करने अल्लाह दौलतां वधा दे। अल्लाहु अकबर। चार फायदे दे पंजवां फायदा फरमाया माँ बाप दी इज्जत करया करो, अल्लाह पाक इहदे नाल दुआवां कबूल करदा है। तेनू कोई वड्डी मुश्किल आ गई है ना, हल नहीं हुंदी ते मसला डा के इन्हां नूं कह या अल्लाह फलां दिन मैं अपने अब्बे नूं नवीं जुत्ती लैके दित्ती सी, या अल्लाह जे तेनू अमल पसंद है मेरी दुआ कबूल कर लै। आसमान दा रब कहंदा मैं तेरी दुआ कबूल करना। अपनियां दुआवां विच इंज आख या अल्लाह मैं अपने अब्बे नाल फलां नेकी कीती, जे तेनू पसंद है ते मेरी फलां मुश्किल दूर कर दे। हदीस की रोशनी में ये बात है, अल्लाह उस बंदे की दुआ को कबूल करता है जो अपनी दुआ में अपने माँ बाप के साथ की हुई खिदमत के अमल को वसीला बना के दुआ करता है। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना, नाल नाले भी ख्याल बंदा करदा है जे मैं नहीं करांगा तो होएगा की, ये भी सोचदा ना बंदा। ये भी सुन लो, अगर तुसी माँ बाप की इज्जत नहीं करोगे तो की होएगा? पहला नुकसान साखतुर रब्बी फी साखतुल वालिद, जमीन ते माँ बाप नाराज हो जाएंगे, अरशे बरी ते रब नाराज हो जाएगा। पहला नुकसान। दूसरा नुकसान मेरे नबी ने बददुआ दी उस बंदे नो, आका फरमाते ने रागिमा अनफराजुलिन, अल्लाह उस बंदे दा जनाब ओदी नक खाक अलूदा हो जाए जिहड़ा बुढ़े माँ बाप की इज्जत नहीं करदा। तीसरा नुकसान नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने सलासतुन ला यंजुरुल्लाहु तआला यौमल क़ियामा, तिन्ना बंदियां वाल अल्लाह रहमत दे नजर नहीं पाएगा। उन्हां विच पहला बंदा माँ बाप का ना फरमान है, बल्कि करवैत अंदर आया
حرم اللہ تبارک و تعالی علیہم الجنہ، کئی بندیاں تے اللہ نے جنت حرام کر دیتی، انہاں وچ پہلا بندہ ماں باپ دا نافرمان ہے۔ نافرمان بندے تے رب نے جنت حرام کر دیتی ہے، جنت لبنی کوئی نہیں۔ اللہ ایک گل بنی ہوئی ہے نا، وہ کہندے جی چودھری صاحب تہاڈا آرڈر تے ساڈے لئی لوہے دا گارڈر، یہ تے خوشامد ہو گئی نا، لیکن حدیث تو ثابت ہے ماں باپ دا آرڈر لوہے دا گارڈر۔ حدیث پاک اندر ہوندا ہے سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، مینوں ایک عورت سنیا جے گل، مینوں ایک عورت بڑی پسند سی، ماں دے نال نکاح کر لیا تے میرے ابا جی نو عورت چنگی نہیں سی لگدی۔ حضرت عمر کے بیٹے کی بات، ابن عمر فرماتے نے میرے باپ عمر نو عورت پسند نہیں، چنگی نہیں لگدی تے میرے ابا جی کہن لگے نو طلاق دے، فا بھئی تو میں انکار کرتا ہوں، میں نہیں دینی طلاق۔ تے میرے ابا جی حضرت عمر نبی پاک کول گئے تے سارا واقعہ جا کے سنایا تے نبی پاک نے مینوں بلا کے کچھ نہیں سنیا، فرمایا پیو کہندا اے تے طلاق دے دے۔ مصنف عبدالرزاق کی صحیح روایت حوالے کا میں ذمہ دار ہوں۔ نہیں پوچھیا تیری بیوی نو رولا کیے مسئلہ کیے، نہ فرمایا پیو کہہ دیتا چل طلاق دے، پیو دا آرڈر لوہے دا گارڈر۔ ہائے ہائے اللہ اکبر، اللہ بے قربان جاواں۔ ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کول آیا، عرض کردا میرے کول گلاں ہی اینیاں نے، میں کنیاں سناواں؟ نبی تو سنا دے میں پھر مکاواں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کول آیا، محبوب میں کلمہ بھی پڑھنا، میں نماز بھی پڑھنا، میں روزے بھی رکھنا، میں زکوٰۃ بھی دینا تے سونیا اے سارے کام میں کرنا وا۔ اینی گل کہہ کو چلا گیا۔ میرے آقا فرماندے نے بندہ قیامت والے دن شہیداں نال کھڑا ہوئے گا، نبیاں نال کھڑا ہوئے گا، صدیقاں نال کھڑا ہوئے گا، لیکن جے ماں باپ دا نافرمان ہویا پھر نہیں کھڑا ہو سکدا۔ نماز پڑھیے ماں باپ دا نافرمان ہے، نبیاں دا ساتھ لبنا نہیں۔ حج کیتا ہے ماں باپ دا نافرمان ہے، شہیداں دا ساتھ لبنا نہیں لبنا۔ او تو لبنا ہے جدو تو اپنے ماں باپ دا فرما بردار ہے۔ حج کیتی جانا ہے ماں باپ دا دل دکھائی جانا ہے، حج کیتی جانا ہے لوکاں دیاں زمیناں تے قبضے کیتی جانا ہے، حج کیتی جانا ہے لوکاں دا مال کھادی جانا ہے۔ ہر سال حج تے جاندے نے حاجی صاحب تے رج کے بے ایمانی کر سارے دا حق کھادی جاندے، لوکاں دا حق کھو کے کھان نال تو کی سمجھنا حج قبول ہوئے گا؟ نہیں، اوے کھو کے کھایا رج نہیں ہوندا، ننگا پنڈا کج نہیں ہوندا، ٹھگی مار کے حج نو جائیے پینڈا ہوندا ہے، حج نہیں ہوندا۔ حج ادو ہوئے گا جدو ماں باپ راضی ہون گے۔ عوام بن ہوشب بیان کر دینے آخری حدیث فرماندے نے میں ایک محلے اندر گیا، صحیح روایت بیان کر رہے ہیں، حسن معقوف روایت۔ فرماندے نے میرا ایک محلے چو گزرایا تے محلے دے قبرستان دے کولوں دی گزریا تے قبر پھٹی وچوں ایک بندہ نکلیا جیدا گردن تے سر گدے دائے، جو گدے دی طرح ہینکن لگ پیا۔ تھوڑی دیر بعد وہ پھر وچ قبر دے چلا گیا، وہ دی قبر انجی پئی رہ گئی۔ میں بڑا پریشان ہویا، محلے وچ گیا تے لوکاں کولوں پوچھن لگ پیا۔ لوکاں آکھیا اے بندہ جڑا سی نا شرابی سی، شراب پیندا سی، نشہ چڑھ جاندا سی، اے دی ماں نو شراب تو روک دی سی تے جدوں ماں روک دی سی تے ماں نو کہندا سی تو انج بولنی ہے جویں کھوتا بولدا ہے، ماں نو کہندا سی تو انج آوازاں کڈنی ہے جویں گدھا آوازاں کڈدا ہے۔ محلے دے لوگ کہندے نے جس دن تو مریا ہے شام ٹائم اثر ٹائم مریا تے قبر وچ دبیا ہے، اودوں تو لگ کے اج تک روزانہ قبر چوں نکلدا ہے، گدے دا سر ہوندا ہے تے گدے دی طرح ہینکدا ہے تے پھر واپس ٹر جاندا ہے۔ جو ماں نو آکھیا رب نے صدا اونج دی دے چھڈی ہے۔ عزت کریا کرو ماں باپ دی، ادب کریا کرو ماں باپ دا، انہاں دے ادب دی کوئی حد نہیں جے، حد نہ پوچھا کرو کہ حد، کوئی حد نہیں، انہاں دی کوئی حد نہیں۔
انہاں دے ادب دی کوئی حد نہیں، جنہ ہو سکے ادب کرو ماں باپ دا۔ وآخر دعوانا الحمدللہ۔